دے میرے اللہ تیری مرضی کسی کو کیا سے کیا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے اللہ تیری مرضی کسی کو کیا سے کیا کر دے جسے تو پکڑ لے اس کو چھڑا سکتا نہیں کوئی اسے پھر کون پکڑے مولا جس کو تو رہا کر دے بچی کو وہ سبحان اللہ گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نعت پاک اللہ سانو نبی دی نعت نال اور آپ دی بات نال اور آپ دی ذات نال سچی اور پکی محبت نصیب فرما تڑپتا ہے جو دل میرا تو آنکھیں بھیگ جاتی ہیں جو لونا میں محمد تو صلی اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم تڑپتا ہے جو دل میرا تو آنکھیں بھیگ جاتی ہیں جو لونا میں محمد تو یہ سانسیں مسکراتی ہیں گلوں میں تازگی کیا ہے چمن کی دلکشی کیا ہے رخ محبوب کے آگے کمر کی چاندنی کیا ہے تیری زلفوں سے یہ راتیں سیاہی مانگ لاتی ہے جن مدینے والے پیارے سجا چکے کو سبحان اللہ تیری زلفوں سے یہ راتیں سیاہی مانگ لاتی ہے جو لونا میں محمد تو یہ سانسیں مسکراتی ہے تڑپتا ہے جو دل میرا تڑپتا ہے جو دل میرا تو آنکھیں بھیگ جاتی ہیں جو لونا میں پیغمبر تو یہ سانسیں مسکراتی ہیں اور جس مناسبت نال آج دے پروگرام رکھیا گیا ہے دعا کرو اللہ ہر مومن دی آرزو ہے تیری رحمت دا واسطہ سانو بیت اللہ دا طواف نصیب فرما
نبی علیہ السلام نے فرمایا 3 جگہ ثواب دی نیت نال سفر کیتا جا سکدا ہے، بیت اللہ، مسجد نبوی اور بیت المقدس۔ اللہ بیت المقدس نو آزاد فرما، اللہم انصر اخواننا فی فلسطین، اللہم انصر اخواننا فی غزہ، یا اللہ یا رحمان اسرائیل امریکہ دے گنڈیاں نو تباہ و برباد فرما۔ اللہ قبلہ اول دی حفاظت فرما۔ مدینے انشاءاللہ اس نیت نہ جانے کہ نبی پاک دی مسجد اندر جا کے نماز پڑھنی، 1000 نماز دا ثواب ملے گا۔ بیت المقدس اندر بھی 1000 اور بیت اللہ وچ پڑھو گے تے 1,00,000 نماز۔ جو جنت کے تصور ہے، جو جنت کے تصور ہے، وہ منظر یاد آتے ہیں، مدینے کی گلی کوچے برابر یاد آتے ہیں۔ جنہوں نے جانا ہے سجا چکے کو سبحان اللہ۔ سارے نہیں جانا، کئی پیدل بھی جانا والے بیٹھے ہیں، بزرگاں نو چھٹی ہے، باقی محبت نے ایک باری جاگو دیکھو وہ سبحان اللہ۔ جو جنت کے تصور ہے، جو فردوس تصور ہے، وہ جنت کے تصور ہے، وہ منظر یاد آتے ہیں، مدینے کی گلی کوچے برابر یاد آتے ہیں۔ اخوت اور ایثارو محبت جن کا شیوا تھا، اخوت اور ایثارو محبت جن کا شیوا تھا، ابو بکرو ابو بکرو ابو بکرو ابو بکرو عمر عثمان و حیدر یاد آتے ہیں۔ جڑا نبی دے 4 یاراں دا نوکر ایک باری دوویں ہاتھ چوکے غیرت نہ کہو سبحان اللہ۔ ابو بکرو عمر عثمان و حیدر یاد آتے ہیں، مدینے کی گلی کوچے برابر یاد آتے ہیں۔ ہواؤں میں اگر کوئی پرندے رقص کرتے ہیں، ہواؤں میں اگر کوئی پرندے رقص کرتے ہیں، تو آنکھوں کو مدینے کے کبوتر یاد آتے ہیں، تو آنکھوں کو مدینے کے کبوتر یاد آتے ہیں، مدینے کی گلی کوچے برابر یاد آتے ہیں۔ لگے جب کوئی پتھر، لگے جب کوئی پتھر بدن پر دین کی خاطر، تو دل کو وادی طائف، تو دل کو وادی طائف، تو دل کو وادی طائف کے پتھر یاد آتے ہیں۔ یہ سبحان اللہ بان دیے تے سجا چوکے کہہ دیو سبحان اللہ۔ تو دل کو وادی طائف کے پتھر یاد آتے ہیں، مدینے کی گلی کوچے برابر یاد آتے ہیں۔ اج دا میرا موضوع رجب دی مناسبت نال 22 رجب سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی، سب پڑھو رضی اللہ تعالی عنہ دی وفات دا دینے، لیکن
رافضی اس دن نو حضرت امام جعفر صادق رحمہ اللہ دی ولادت دا دن کہہ کے تے اس دن مٹھیاں چیزاں ونڈدے نے، خود بھی بچنے اور اپنے دوست احباب نو بھی بچانا ہے، کہو انشاءاللہ۔ امام جعفر نہ اس مہینے پیدا ہوئے نہیں نہ وفات پائی، پورے رجب دے مہینے نہ ہی پیدا ہوئے نے تے نہ ہی اچھی بولو نہ وفات پائی۔ اس واسطے امام جعفر دا اس مہینے نہ تعلق ہی کوئی نہیں، یہ صرف حضرت معاویہ دے بغض اندر جڑے لوگ ویکھو ویکھی بریلوی حضرات بھی مٹھیاں چیزاں ونڈدے نے، یہ صحابی دے بغض اندر رافضی کرتا ہے۔ اسی آپ بھی بچنا ہے تے لوگاں نو بھی بچانا ہے، کہو انشاءاللہ، اچھی بات نہ کہو انشاءاللہ۔ باشان امیر معاویہ دا بن دین دا خدمتگار آیا، ایکو نارمل جو اس رہن دے باشان امیر معاویہ دا بن دین دا خدمتگار آیا، او جیڑا کاتب پاک قرآن دا ہے، جیڑا کاتب پاک قرآن دا ہے، بن دین دا پہرے دار آیا، باشان امیر معاویہ دا بن دین دا خدمتگار آیا، آقا نے آپ دعا کی تھی، آقا نے آپ دعا کی تھی، منظور نبی دے خدا کی تھی، منظور نبی دے خدا کی تھی، منظور نبی دے خدا کی تھی، انہوں ہادی مادی سائیں آکھے، انہوں ہادی مادی سائیں آکھے، بن دین دیو للکار آیا۔ صرف معاویہ را سجا چوکے غیرت نہ کہے سبحان اللہ۔ باشان امیر معاویہ دا بن دین دا خدمتگار آیا، او جیڑا اٹھیا عربستان وچوں، جیڑا اٹھیا او جیڑا اٹھیا عربستان وچوں، گیا لنگ کے ران جپان وچوں، گیا لنگ کے ران جپان وچوں، اندے نام تو رافضی کمب دینے، اندے نام تو کاڑے کمب دینے، او بن دین دیو تلوار آیا، باشان باشان امیر معاویہ دا بن دین دی خدمتگار آیا، او جس علم اسلام دا چایا ہے، جس علم اسلام دا چایا ہے، او عرب و عجم تے چھایا ہے، او عرب و عجم تے چھایا ہے، توڑے زور ایرانیاں رومیاں دے، توڑے زور ایرانیاں رومیاں دے، بن دین دیو تلوار آیا، باشان امیر معاویہ دا بن دین دی خدمتگار آیا، باشان امیر معاویہ دا بن دین دا خدمتگار آیا، او جیڑا حاکم 19 برساں دا، کنے برساں دا؟ کوئی اچھی بولو کنے دا؟ جیڑا حاکم 19 برساں دا تدبیراں دا شاہکار آیا، باشان امیر معاویہ دا بن دین دا خدمتگار آیا،
جنوں ہادی مادی سائیں آکھے، جنوں ہادی مادی سائیں آکھے، جبریل امین، جنوں ہادی مادی سائیں آکھے، جنوں ہادی مادی سائیں آکھے، نالے جبرائیل امین آکھے، نالے جبرائیل امین آکھے، لکھے رب دیاں سونیاں وے تانو، اوہ لکھے رب دیاں پیاریاں وے تانو، قرآن دا پہرے دار آیا۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جنہ بھی شکر ادا کریے تھوڑے، جس پروردگار عالم نے سنو سارے نو اتنی سردی دے اندر اتنی دیر تو اپنے پاک اور عظمتاں والے گھر اندر بیٹھن دی توفیق دیتی ہے۔ یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی اسی نیکی کر سکنے ہیں اور نہ ہی گناہ تو بچ سکنے ہیں۔ اللہ تینوں تیری رحمت دا واسطہ ساڈا آنا قبول کر کے نیکی کرن دی تے گناہ تو بچن دی توفیق عطا فرما۔ اور اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں انہاں محترم بھائیاں دا کہ جنہ دی وساطت نال ایک بار پھر آپ احباب دے سامنے قرآن و حدیث بیان کرن دی اللہ رب العزت نے توفیق عطا فرمائیے۔ دعا فرماؤ جڑے ساتھی میریاں ماواں بہناں عمرے تے جا رہیاں نے، جڑی فیملی عمرے تے جا رہی ہے، اللہ انہاں دا سفر آسان فرما۔ دوران سفر اللہ کریم لغو کماں تو محفوظ فرما، اور اللہ انہاں دے پیسے خرچ کرنے اپنی بارگاہ اندر قبول کر لے، ریاکاری تو دکھلاوے تو محفوظ فرما، اور جتنے بیٹھے نے اللہ سب نو بیت اللہ دا حج نصیب فرما۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری پیغمبر نے، آپ تو بعد نبوت دا سلسلہ ختم ہو چکے ہے۔ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک، پھر عیسیٰ علیہ السلام تو آمینہ دلال، جڑا کام اللہ نبیاں کو لیندا سی، او کام اللہ نے آخری نبی دے امتیاں دی ایک جماعت جنہاں نو علماء کہندے نے، العلماء ورثۃ الانبیاء، انہاں کو لیا، کیونکہ نبی ہن آ نہیں سکدا، جبریل دا بھی آنا جانا بند ہے، وہی دا سلسلہ رک گیا۔ آمینہ دے لال دنیا تو چلے گئے، جدوں آپ نے وفات پائیے تے 11 لاکھ مربع میل دے قریب، بلکہ اس تو بھی تھوڑا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے 2 سال پاؤ تے پھر 11 لاکھ مربع میل، پھر حضرت عمر دے تقریباً 10-11 سال 22 لاکھ مربع میل جتھے اسلام دا چنڈا لہرایا۔ اللہ دے نبی خطبہ حجت الوداع دے موقع تے
اے فرما گئے صحابہ جو سن رہے ہو اگے پہنچانا، بلغوا انی ولو آیا، جو سنو اگے پہنچاؤ۔ اللہ دے نبی فائدہ کی ہوئے گا؟ فرمایا میں اللہ دا پیغمبر دعا کرنا اللہ ان دا چہرہ دنیا اور آخرت اندر تر و تازہ فرمائے جڑا میری ایک حدیث نو سنے تے سن کے اگے پہنچائے۔ ہن کموں پیش 1.5 لاکھ صحابہ آپ دے حج دے موقع تے موجود نے۔ اج بھی عرب اندر چلے جاؤ تے پورا عرب چھان مارو، زیادہ تو زیادہ 10,000 15,000 صحابہ دیاں قبراں نے۔ باقی صحابہ کتنے چلے گئے؟ آسمان تے اٹھا لے گئے جی میں حضرت عیسیٰ علیہ السلام نے اٹھایا گیا، یا کتے نہ کتے دفن نے؟ کتھے دفن نے؟ دنیا دے چاروں کونیاں تے دفن نے۔ کہو سبحان اللہ۔ کیوں؟ کیونکہ انہوں نے آمینہ دے لال دا حکم منیا، جنت دیاں ٹکٹاں جیب وچ پی گئیاں سن، گھر بھی بہ سکتے سن، آرام کر سکتے سن، 4 بیویاں کردے، وظیفے لیندے، سکون نال آرام کردے، نہیں۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اگے بڑھتے گئے حتیٰ کہ لشکر اسامہ جڑا نبی پاک نے تیار کیتا سی، حضرت عمر فرمان لگے ایک باری روک لو، کیونکہ کافی سارے قبیلے مرتد بھی ہو گئے نے، کئیاں نے زکوٰۃ دا انکار بھی کر دیتا ہے، تے اے نہ ہوئے کہ دشمن مدینے تے چڑھائی کر دے۔ مسیلمہ کذاب نے نبوت دا اعلان کر دیتا تے ان دی فوج لکھاں دے حساب نال سی۔ حضرت ابو بکر نے ہاتھ ماریا حضرت عمر دے سینے تے، فرمایا زمانہ جاہلیت دا دلیر تے بہادر تے پلوان اج کیویں دیاں گلاں کر رہے ہیں؟ جس لشکر نو نبی پاک نے روانہ کیتا ہے، مدینے دے وچ پاویں خونخوار درندے بھی آ جان، میں ابو بکر نے روکنا۔ اچھی کہو سبحان اللہ۔ اے گوڈے گوڈے چھڑ دیو توجہ دے نال، ہاں جنہاں دے گوڈے پھڑنے باندھے نے چلو پھڑ لو بابے بوبے، باقی تے سیدھے ہو کے بابو اللہ دا نا آ جائے۔ توجہ نال محبت نہ پیار نال بات سنیا کرو۔ لشکر روانہ ہو گیا، خالد بن ولید رضی اللہ تعالی، بس میں شارٹ کٹ دس رہا، 2 تلواراں ہاتھ اندر لے کے لڑن والا، جدھر جاندہ ہے اللہ فتح دے دیندا ہے۔ حتیٰ کہ گل مشہور ہو گئی بھی جیڑی جنگ وچ خالد ہوئے مسلمان وہ جنگ کر دے۔ حضرت عمر نے صرف اس گل دی وجہ تو آپ دے عہدے تو ہٹا دیتا سی، کیونکہ عمر وہابی سی، توحید پرست سی۔ او عمر جنہیں بیت رضوان والا درخت جڑاں تو پٹوا دیتا، کیوں؟ لوگ اتنے نفڑ پڑن لگ پے سن۔ حجر اسود نو مخاطب کر کے کہندا ہے تینوں اس گلوں نہیں چوم دے بھی تو جنت چاہے، تینوں اس گلوں چومنے کہ تینوں ساڈے پیر نے چومیا ہے۔ یعنی عقیدہ توحید تے کمپرومائز، اللہ دا واسطہ جڑے گونگے ہو چپ رہو، باقی بولو کمپرومائز، پھر غیرت نہ بولو کمپرومائز۔ الیکشن آ رہے نا، میں اس گلوں کہہ رہا ہاں توحید تے کمپرومائز۔
پر لوکی ہوں ایک ووٹ پیچھے کمپرومائز کیتی بیٹھے نے ہیں جی. اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے. اسی دعا ہی کر سکنے ہاں جڑے بھی نے. جڑا بندہ قبر تے چلا گیا یا کسے گھوڑا پرست کو چلا گیا ووٹ منگن صدیق دے دشمن کو، پیدا کرن والے رب دی عزت دی قسم ہے وہ اہل حدیث نہیں ہو سکتا. یاد رکھیو زندگی موت دا کوئی پتہ نہیں. یہو جے بندے چھیتی نہیں زندہ رہندے جڑے یہو جیاں گلاں کرتے ہیں. جڑا صدیق دے دشمن کولوں منگن گیا چلا وہ اہل حدیث ہو سکتا؟ جڑا ایک ووٹ دی خاطر اللہ نال اپنی محبت اور پیار عقیدت ختم کر دے نہ دنیا چ کامیابی لبنی نہ آخرت چ لبنی. یاد رکھیو گل دور چلی جائے گی. میں عمر دی گل پہ کرنا. خالد بن ولید اینج کر کے تلواراں دو ہاتھ وچ نے تے خون نہ کپڑے لبڑے ہوئے نے تے شہر فتح ہو گیا ہے. حضرت عمر نے جس بندے نو سپاہ سالار بنا کے بھیجیا سی نا، جدو شہر دا دروازہ کھلا تے اندر ہو فرمایا تو کدھر؟ انہیں حضرت عمر دا خط وکھایا، فرمایا امیر المومنین حضرت ابو بکر وفات پا گئے نے جنہ دا تو لاڈلا سا. خالد بن ولید دے ہتھوں تلواراں گر گئیاں اور آپ گوڈیاں تے زمین تے رون لگ پے. صحابی رسول نو کہندے نے او کی پیا کرنے؟ میں سینکڑوں شہادتاں دے کے شہر فتح کیتا ہے، تو صلح کر لئیے. فتح دا غنیمت ہور ہوندا ہے تے صلح دا غنیمت جدو فتح ہونی سی سارا کچھ ہی اپنا ہونا سی تے صلح تو بعد کی ہونا سی اپنی مرضی نال جو لے جا سکدے ہو لے جاؤ. خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ 11 لاکھ مربع میل. عمر آیا تے 22، عثمان آیا تے 44. کہو سبحان اللہ. حضرت عمر دے دور چ حضرت معاویہ نے اجازت منگی سی کہ مینوں اجازت دے دیو میں سمندراں دے وچ جڑے جزیرے نے نا ادھر نو کشتیاں پاواں تے بحری بیڑے بناواں تے اللہ دا دین پہنچاواں، پر حضرت عمر نے اجازت نہیں دیتی. عثمان دا دور آیا، آپ دے بہنوئی بھی سن، اجازت مل گئی. پہلا بیڑی بیڑا پہلا جندے تے 600 جہاز. کنے سو؟ کچھ ہی بولے ہو بابیاں دوں چھٹی ہے محبت نہ کنے سو؟ 600 جہاز پہلے بحری بیڑے تے ہر جہاز تے 10 حافظ قرآن نے. فرمایا جڑے جزیرے تے لتھ دے جاؤ پہلے قرآن دی دعوت دینی ہے، جے نہ منن تے پھر تلوار نہ سیدھیاں کر دینا. 64 لاکھ. حضرت علی دا دور آیا، 4 سالہ دور ہے پر یہ جنگاں دے وچ گزر گیا، عثمان دے قصاص دے اندر گزر گیا. پر یاد رکھیو جب تک حضرت علی زندہ رہے نے حضرت امیر معاویہ نے نہ امارت دا اعلان کیتا ہے نہ خلافت دا اعلان کیتا ہے، صرف قصاص دا مطالبہ کیتا ہے. کوئی مائی دا لال ایک جملہ نہیں وکھا سکتا 4 سالاں چ. بعد اندر بھی امیر المومنین حسن بنے نے تے انہوں نے حضرت معاویہ نو سدیا اور سد کے اپنے باپ علی دے ممبر تے بٹھایا تے سب تو پہلے بیعت کیتی. اچھی کہو سبحان اللہ. میں گل شروع کرنے لگا تو ایک باری سچا چوکے جنہوں نے سمجھ آئی ایک باری غیرت نہ کہو سبحان اللہ. اللہ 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 میں قربان جاواں
حضرات دی وقار دارا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، حضرت علی پاک دا ممبر، نبی علیہ السلام دا وڈا نواسا جن دا نام حسن رضی اللہ تعالیٰ عنہ، جن دے بارے میرے نبی نے پشین گویاں کی دیاں 50 سال پہلے۔ اللہ دے نبی فرماندے نے میرا پتر سردار مومنہ دے، ایک وری سارے بولے ہو کنہ دے، مومنہ دے، سمجھ نہیں آئی مسلمانہ دے نہیں، مومنہ دے، مومنہ دے، ایک وری سارے بولو کنہ دے، مومنہ دے، مومنہ دے، کیونکہ مسلمانوں ہر مسلمان جنت نہیں جے جانا پر ہر مومن جنت جانے۔ میرے نبی نے فرمایا مومنہ دے دو عظیم گروہاں دے درمیان میرا پتر صلح کرائے گا جن دا نام ہے حسن رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی دا ممبر، حضرت علی دا ممبر، حضرت معاویہ نو بلایا گیا، آندے نے چاچا کچھ شرطاں نے شرطاں من لو، اسی تہاڈی امارت خلافت منن واسطے تیار آؤ۔ حضرت معاویہ نے اللہ دی قسم چٹے کاغذ تے سین کر دیتے نے، مور لا دیتی ہے، فرمایا پترو تسی نبی دا خون ہو، فاطمہ دے جگر گوشے ہو، جنت دے نوجوانہ دے سردار ہو، جو کچھ لکھ دیو گے مینوں قبول ہے۔ حضرت حسن نے 3 شرطاں لکھیاں، ساڑھے فوجیاں نو کچھ نہیں کہنا، اللہ اکبر، اللہ وظائف دیاں، اللہ شرائط لکھیاں گئیاں، 1000 نہیں لکھاں دینار، اچھی بولو کنے دینار، لکھاں دینار، وہ دینار سونے دا ہوندا جے سونے دا، لکھاں دینار۔ حضرت امیر معاویہ نے حسن دا وظیفہ لایا، لکھاں دینار، حسین دا وظیفہ لایا۔ حضرت حسن بیعت کیتی ہے، بڑے مجمع دے اندر اپنے ویر نو اٹھایا، فرمایا حسین جی ویر حکم ہوئے، فرمایا چلو چاچا معاویہ دی بیعت کرو۔ حضرت معاویہ دی بیعت ہو گئی ہے، فوجیاں دا سپاہ سالارے جن دا نام ہے کیس، فرمایا اٹھ اٹھ، فوجی کڑ گیا۔ حضرت حسن فرمانے نے اٹھیں گا یا دوجے طریقے نال اٹھائیے، اٹھیا بیعت کرنی پئیے۔ آمینہ بلال حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پوری ہو گئی ہے۔ مومنہ دے دوواں گروہاں دے درمیان حضرت حسن نے صلح کروا دیتی ہے۔ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ اللہ دی قسم اٹھا کے کہنے لکھاں امیر معاویہ ہون، حضرت علی دی شان دا مقابلہ کوئی نہیں، پر یاد رکھنے او بھی مسلمان ہے، اے بھی مسلمان ہے، اے بھی مومن نے، اے بھی مومن نے۔ سیدنا علی رات نو جنازے پڑھاندے نے، حضرت معاویہ دے فوجیاں دے بھی جنازے پڑھاندے نے۔ ایک کوفی بول کے کہنے لگا آندے علی دینے جنگاں لڑانے، رات نو جنازے پڑھانے۔ فرمایا جنگ اپنی جگہ تے، جنگ اپنی جگہ تے، فوجیو یاد رکھے ہو او بھی مسلمان نے، اسی بھی تے میں علی ہوں دے فوجیاں دا بھی جنازہ ضرور پڑھاں گا۔ ساڈا جھگڑا عثمان دے قصاص دا ہے، عثمان دا قصاص کیوں نہیں لیا گیا؟ ہزاراں خارجی اس وقت جنہاں نے شیعان علی دا لبادہ اڑیا سی، یوٹیوب تے سرچ کرو ہون تے کھل کے سامنے آ گئے۔ لاہور دا جواد نقوی خود اعتراف کر دے پچھلے محرم اندر کہ حضرت حسن نو پوچھیا گیا تانوں سب نال بہتا خطرہ کنہ کول سی، تے حضرت حسن نے آکھیا اپنے شیعہ کول،
کیوں؟ کیونکہ جنگ تے ختم ہو گئی ہے، ہن مال غنیمت لبنا۔ حضرت حسن دی پیراں تھلوں مسلح کھچیا گیا اور آپ دے چہرے تے تھپڑ مارے گئے، آپ نو گالیاں دتیاں گئیاں۔